چنگے ویلے سر آیا اوئے۔ جا کے اس مائی مریم نوں آکھ دے، جے اس بڈھے دی زندگی چاہندی اے تے سانوں اپنے پتراں دے سر بھیج دیوے۔ اوئے، اسی چھڈ دیاں گے ایہنوں۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اپنے دور دی سپر ڈپر ہٹ اور میوزیکل فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں۔ اس فلم تے میں پہلے وی ریویو پیش کر چکا ہاں، ایہدا تعارف پیش کر چکیا ہاں، لیکن مکمل تعارف ہن لے کے آ رہیا ہاں۔ تو اس فلم دا ناں ہے خان چاچا۔ 27 جنوری 1972، بروز منگل، وڈی عید دا وڈا تحفہ، خان چاچا۔ فلم the title role اداکار صابن نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، اپنے آپ نوں جاننا واں کہ میرا ناں شیر۔ نغمہ، رب دا واسطہ ای، کجھ ہور نہ سوچیں۔ اقبال حسن، میں اک پتر ساں تے بھاویں چھوٹا ساں۔ عالیہ، پر میں تے تینوں سکھی ویکھنا چاہنی ہاں۔ اعجاز، تے میری ودھنی سی۔ ساون، اپنی گڈی دا کنا خیال ہے اوہنوں۔ شیخ اقبال، او کم تے کر ہی رہیا غوثا۔ جگی ملک، کم تے لگ جاندا تے بڈھی۔ منور ظریف، خیر نال جا تے خیر نال آ۔ سائرہ، چاہیا میرے رب نے۔ ناصرہ، پتہ نہیں ہالے تک گولیاں کیوں نہیں پئے چلاندے۔ منیر ظریف، اللہ دے ناں تے دتے ہوئے، پیسے میں آپے ونڈ لاں گا، چلو۔ اجمل، صبا، نہ وے کملیا بابلا۔ فضل حق، قیدی نوں خون ریز تصادم، تین خطرناک قیدی کالو۔ نگو۔ ہدایتکار ایم اکرم، ایہدے فلم ساز ہن ایم اکرم، ایہدا میوزک دتا ہے نذیر علی نے تے ایہہ کلاسیکل فلم لکھی ہے حزیں قادری نے۔ اس فلم دے اندر سلطان راہی نے شیرو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ جیل وچ ہوندا ہے تے اوہدا دوست جگی ملک ہوندا ہے، جس دا نام کالو ہوندا ہے۔ نہیں لالا، جدوں توں پہلا بدلہ لیا سی، اودوں میری عمر تیرے جنی نہیں سی۔ تے اس گھر دی غیرت دا سوال فیر پیدا ہو گیا۔ تے ہن میں مراں گا۔ اور اس جیل دے اندر شیخ اقبال پہلوان، راجو، اعجاز، راکٹ منور ظریف، یعنی کہ بہت سارے لوگ جیل دے اندر ہوندے نیں۔ اس فلم دا جیہڑا سٹارٹ ہے، اوہ جیل توں ہوندا ہے اور ایہہ سارے جیل دے اندر ہوندے نیں۔ راجو اک شریف قیدی ہوندا ہے، اس دی وجہ توں اوہنوں خصوصی جیہڑا نا رعایت ملدی ہے جیل دے اندر۔ اور اس طرح خان چاچا ساون جیہڑا ہوندا ہے، اوہ انہاں دا رکھوالا ہوندا ہے، انہاں دی راکھی کردا ہے۔ پولیس وچ اک سپاہی ہوندا ہے۔ اور جیہڑا خان چاچا ہوندا ہے، اوہ اک ایماندار شخص ہوندا ہے اور بہادر شخص ہوندا ہے، اور بہت سارے مجرم جیہڑے فرار ہون دی کوشش کردے ہن، انہاں خطرناک مجرماں نوں خان چاچا نے گرفتار کروایا ہوندا ہے اور اس دے صلے چ گورنمنٹ انہاں نوں بہت سارے تمغے اور اعزازات توں نوازدی ہے۔ اقبال حسن نے اس فلم دے اندر تاجو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ ذیلدار دے گھر ڈیوٹی کردا ہے۔ ہوندا اک قیدی ہے، لیکن اوہدی ڈیوٹی ذیلدار دے گھر ہوندی ہے۔ ذیلدار دا کردار اداکار فضل حق نے ادا کیتا ہے تے اوہدا نام عظیم ہوندا ہے۔ اوہ ذیلدار دی اک دھی ہوندی ہے تارا، جس دا کردار اداکار عالیہ نے ادا کیتا ہے۔ راجو تے تاجو آپس وچ دونوں بھرا ہوندے نیں اور ماں دی عزت بچاندے ہوئے اوہ دونوں قتل کر کے جیل آ جاندے نیں اور جیل وچ اپنی شرافت دے نال سزا کٹ رہے ہوندے نیں۔ خان چاچا جیہڑا ہوندا ہے، اوہ راجو توں بہت متاثر ہوندا ہے اور اس فلم دے اندر منور ظریف نے بہت اچھی کامیڈی دا مظاہرہ کیتا ہے۔ منیر ظریف نے بڑا اچھا کم کیتا ہے اور منیر ظریف نے اچھی کامیڈی کیتی ہے، لیکن منور ظریف جیہڑا نا پوری فلم تے چھایا رہیا ہے۔ جیہڑا شیرو ہوندا ہے، شیرو ہر طریقے نال جیل توں فرار ہون دی کوشش کردا ہے۔ پنڈ دے وچ جیہڑی اوہدی دشمنی ہوندی ہے، اوہ راجو تے تاجو دے نال ہوندی ہے۔ انہاں نے شیرو دے پیو نوں قتل کیتا ہوندا ہے، جس دے جرم وچ اوہ سزا کٹ رہے ہوندے نیں۔ اور ناصرہ نے اس فلم دے اندر شیرو، سلطان راہی دی ماں دا کردار ادا کیتا ہے، جیہڑی اک اکھڑ عورت ہوندی ہے۔ اور گھر آ کے سائرہ نے اس فلم دے اندر راجو تے تاجو دی ماں دا کردار ادا کیتا ہے۔ اور ناصرہ آندی ہے، سائرہ نوں آ کے دھمکیاں لاندی ہے کہ میرا پتر آئے گا اور تہاڈا حشر نشر کر دے گا۔ شیرو جیل توں فرار ہون دی کافی کوشش کردا ہے، ہر دفعہ فرار ہون دی کوشش کردا ہے، پر جیہڑا خان چاچا ہوندا ہے، اوہ ایہدی کوشش ناکام بنا دیندا ہے۔ شیرو، سلطان راہی، پہلوان شیخ اقبال تے کالو جگی ملک فرار ہون دی کوشش کردے ہن اور اپنے مقصد دی کامیاب ہو جاندے ہن۔ جدوں ایہہ تینوں خطرناک قیدی جیل توں فرار ہو جاندے ہن تے جیہڑے افسر ہوندے ہن، خان چاچا دی وردی تے اوہدے تمغے واپس لے لیندے ہن تے خان چاچا انہاں تناں مجرماں دی تلاش وچ نکل جاندا ہے۔ نغمہ نے اس فلم دے اندر ادا کیتا ہے، جیہڑی کہ خان چاچا دی دھی ہوندی ہے۔ اور اس فلم دی سب توں جیہڑی اہم گل ہے کہ ایہدا میوزک بڑا شاندار ہے اور ایہدے جیہڑے چھ دے چھ گانے نیں، اپنے دور دے سپر ڈپر ہٹ گانے نیں۔ ادھی راتیں ڈھل گئی رات وے، وے بے ایمانا توں حالی تک جاگنا ایں، جھانجھر اج کجھ کہندی اے، دھیاں تے تن پرایا وے بابلا۔ اور جنا تیری مرضی نچا بیلیا، اپنے دور دے سپر ڈپر ہٹ گانے سن۔ اور اس فلم دے چھ دے چھ گانے سپر ڈپر ہٹ سن۔ اور گانیاں اور اچھی کہانی دی وجہ توں ایہہ اپنے دور دی سپر ڈپر ہٹ فلم رہی۔ جدوں ایہہ تینوں قیدی فرار ہو جاندے نیں تے ایدھروں جیہڑا راجو ہوندا ہے اور تاجو ہوندا ہے، جیل توں رہا ہو جاندے نیں۔ تارا عالیہ دی منگنی تاجو دے نال کر دتی جاندی ہے اور جیہڑا راجو ہوندا ہے، اس دی منگنی نغمہ یعنی کہ گڈو دے نال کر دتی جاندی، کیونکہ ایہہ لوگ شریف ہوندے نیں۔ اور جدوں ایہہ جیل توں رہا ہو کے پنڈ وچ واپس آندے تے راکٹ بڑا ہی اداس ہوندا ہے، پر راجو اوہنوں کہندا ہے کہ توں جدوں جیل توں رہا ہوئیں گا تے توں سدھا میرے پنڈ آ جانا ہے تے میں سمجھاں گا اسی دو نہیں، تن بھرا واں۔ اور بعض سین اس فلم دے بڑے ہی مزیدار سن۔ اک سین ایسا شاندار سی کہ جنوں دیکھ کے بندے نوں رونا آ جاندا ہے کہ خان چاچا نوں دشمناں نے گھیریا ہوندا ہے، شیرو اوہنوں اغوا کر لیندا ہے۔ اس توں پہلے اوہنے طوائفاں منگائیاں ہوندیاں نیں۔ جدوں شیرو خان چاچا تے رائفل تان لیندا ہے تے رائفل تاننے توں بعد اوہ جیہڑی اوہنوں بائی لے کے گیا ہوندا ہے نچن واسطے، اوہنوں کہندا کہ توں خان چاچا تے منہ تے تھپڑ مار۔ خان چاچا اوہنوں دھی کہہ دیندا ہے تے شیرو نوں غصہ آندا ہے، اوہ کہندا ہے، "ایہہ تے کنجری ہے تے کنجری کسے دی دھی نہیں ہوندی۔" تے خان چاچا کہندا ہے، "بے شک ایہہ کنجری ہے، پر میری دھیاں دی جگہ ہے۔" ایہہ سن کے اوہ جیہڑی بائی ہوندی، اوہ بڑی متاثر ہوندی ہے۔ تے جدوں شیرو خان چاچا نوں گولی ماردا ہے تے اوہ بائی اوہدی جان بچا دیندی ہے اور گولی اپنے سینے تے کھا لیندی ہے۔ بڑی زبردست فلم ہے اور اس فلم دا جیہڑا اک ہور سین سی، بڑا ہی مزہ کردا ہے، جدوں اجمل خان دیاں دو دھیاں ہوندیاں نیں۔ اجمل خان نے اس سین دے اندر بڑا ہی شاندار اور بڑا ہی جاندار کم کیتا ہے۔ صبا نے اوہدی دھی the role کیتا ہے اور اک نویں لڑکی ہوندی، اوہنے اوہدی دھی the role کیتا ہے۔ اور اس سین دے اندر جیل نہ ہون دی وجہ توں اجمل خان اپنی دھیاں نوں قتل کر دیندا ہے اور جیل چلا جاندا ہے۔ اور سین دے اندر جیہڑی صبا نے کمال دی ایکٹنگ کیتی ہے، اجمل نے کمال دی ایکٹنگ کیتی اور بڑا ہی مزہ آیا۔ اور اس سین دا بڑا ہی مزہ آیا۔ خان چاچا نوں اغوا کر کے لے جاندے نیں اور جدوں راجو تے تاجو نوں پتہ چلدا ہے تے اوہ راکٹ سمیت تینوں آ جاندے نیں اور آ کے حملہ کردے نیں اور اس لڑائی دے دوران پولیس آ جاندی ہے اور پولیس آ کے شیرو تے اوہدے ساتھی نوں گرفتار کر لیندی ہے اور خان چاچا نوں جیہڑی اوہدی نوکری ہے، اوہ واپس دین دا اعلان کردی ہے اور اوہنوں جیہڑے تمغے ہوندے نیں، اوہ وی واپس دے دیندی ہے۔ پر خان چاچا ایہہ کہندا ہے کہ مینوں تمغے تے واپس دے دیو، پر مینوں نوکری نہیں چاہیدی۔ میری عزت اسے چ ہے کہ میں ہن ریٹائر ہو جاواں، اور اوہ ریٹائرمنٹ لے لیندا ہے۔ اور بڑی زبردست فلم، اور ایہہ فلم یوٹیوب تے موجود ہے۔ چند دن پہلے ایہہ فلم جیہڑی یوٹیوب تے اپلوڈ ہوئی ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔